چوناں مگروں ہر نویں دن کوئی نواں مسئلہ سر چک کھلوندا اے۔ اج کمشنر راولپنڈی لیاقت چٹھہ ہوراں اک پریس کانفرنس راہیں انکشاف کیتا اے کہ 8 فروری دیاں چوناں وچ راولپنڈی ڈویژن دے حلقیاں اندر بھرویں دھاندلی کیتی گئی تے نتیجے بدلے گئے۔ انہاں آکھیا کہ میرے ضمیر اتے بھار سی، ایسے لئی میں سچ لکائی دے سامنے لے کے آیا ہاں۔ دیکھیں، میں یہ ساری اس غلط کاری کی ذمہ داری اپنے اوپر لے رہا ہوں اور ساتھ آپ کو بتا رہا ہوں کہ جو چیف الیکشن کمشنر ہے، جو چیف جسٹس ہے، وہ بھی اس کام میں پورے شریک۔ میرے باپ دادا بھی انگریزوں کے خلاف اور سکھوں کے خلاف جنگیں کرتے رہے ہیں، لڑتے رہے ہیں یہ ملک بنانے کے لیے۔ اب میں اس ملک کو توڑنے کا حصہ نہیں بن سکتا۔ سب کچھ میں اپنے ملک کی بہتری کے لیے کرتا رہوں، لیکن آخر پہ میں نے جو اس ملک کے پیٹ میں چھرا گھونپا ہے، مجھے وہ سونے نہیں دیتا۔ لیاقت چٹھہ ہوراں ہور آکھیا کہ انہاں نوں چیف الیکشن کمشنر تے چیف جسٹس ہوراں دھاندلی بارے آکھیا سی۔ انہاں ایہہ وی آکھیا کہ انہاں اتے شدید دباؤ سی، جیہدے پاروں خودکشی بارے وی سوچیا۔ میں نے آج صبح کی نماز کے بعد ایک دفعہ میں نے خودکشی کرنے کی کوشش کی ہے، لیکن پھر میں نے سوچا کہ میں نے کیوں نہ یہ ساری چیزیں عوام کے پاس رکھوں، میں خود کیوں حرام کی موت مروں۔ میں نے اس ملک کے یا اس ڈویژن کے ساتھ جو غلط کام کیا ہے، مجھے راولپنڈی کے کچہری چوک میں سزائے موت دی جانی چاہیے اور میرے ساتھ چیف الیکشن کمشنر اور چیف جسٹس آف پاکستان کو بھی اسی چوک میں سزائے موت دی جانی چاہیے کہ ہم نے اس ملک کے ساتھ جتنا بڑا غلط کام کیا ہے۔ کمشنر راولپنڈی دے انکشافات نوں کسے وی طور اتے غیر سنجیدہ نہیں لیا جا سکدا۔ انہاں الزاماں نے پہلے توں مشکوک چوناں نوں ہور متنازع بنا دتا اے۔